خوشی ہر دے مکھ توں اڈ گئی، ہر دل دسے دلگیر میاں۔ شرم حیا تے ہو ہوا گئی، ہر اکھ چ آ گیا نیر میاں۔ بھائی جمیل صاحب۔ جی، جی۔ تاریخ دے ورقے اگر پھولیے، جی، جی۔ جیسے حالات اج بن گئے آ، جیہڑی بے بسی دا عالم آ، مایوسی دا عالم آ، بے عدلی دا عالم آ، ظلم و ستم دا عالم آ، ظلم دا عالم آ، جی۔ اگر تاریخ دے ورقے پھولیے تے ماضی چ جدوں ایسے حالات بنے آ، کی ہویا اودوں، کی ماجرا بنیا اودوں جی؟ یا تے کوئی مسیحا اللہ نے بھیجیا، یا فیر دنیا غرق ہو گئی اے، کوئی نہ کوئی عذاب آ گیا اللہ دی طرف۔ اچھا، یعنی کہ جدوں ایسے حالات بنے آ، یا کوئی مسیحا آیا وا، جی، یا عذاب آیا وا۔ یا عذاب آیا۔ تے مسیحے دی دعا کیتی جاوے۔ ہاں، مسیحے واسطے دعا کیتی۔ بھائی جمیل دا کہنا کہ جدوں ایسے حالات بنے آ، دو گلاں ہوئیاں، یا عذاب آیا یا مسیحا آیا وا۔ آؤ سارے رل کے مسیحے واسطے دعا کریے کہ یا اللہ، سانوں کوئی مسیحا عطا کر جیہڑے دنیا دے حالات بدل کے رکھ دیوے۔